جی السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اور ایس ویلے میں اوہناں گلیاں، اوہناں بازاراں چ، اوس شہر چ آیا واں جتھے بالی ووڈ دے ٹاپ سٹار مشہور اداکار گووندا دے والد صاحب نے جنم لیا۔ اوہناں دا ناں سی ارون کمار آہوجا۔ ان کا جنم اس شہر میں ہوا اور یہی وہ گلیاں ہیں جہاں اداکار گووندا کے والد بچپن میں گھوما پھرا کرتے تھے۔ ایہی او گلیاں نیں، ایہی او بازار نیں پرانے۔ لیکن ایہہ دیکھو نا، کجھ دکاناں پرانیاں نیں اج وی اس بازار دے وچ، کجھ عمارتاں، کچھ بلڈنگز ابھی نئی ہیں۔ میں یہ کوشش کر رہا ہوں کہ تھوڑا سا ہندی، اردو اور پنجابی مکس کر کے بولوں۔ اچھا، یہ دیکھیں، یہ وہ گلیاں ہیں دوستو گوجرانوالہ شہر میں، جہاں گووندا کے والد ارون کمار آہوجا 17 جنوری 1917 کو، یعنی 17 جنوری 1917 نوں پیدا ہوئے۔ ویکھو جی، اگر اوہ 1947 دی ونڈ توں ایہہ خاندان ایتھوں نہ جاندا تے اج گووندا نے وی ایہناں گلیاں چ کتے رہنا سی، ایتھے اوہدا کتے گھر ہو سکدا ہوئے، جس طرح ایہہ اک پرانا گھر اے۔ ایہناں گلیاں چ کھیڈنا کرنا سی اوہناں ساریاں، تے پتہ نہیں اداکار وی بندا یا نہ بندا، اوہ بعد دا مسئلہ اے۔ ایہہ گوجرانوالہ شہر اے جی۔ میں تھوڑا دس دیاں تہانوں کہ ارون کمار آہوجا، یعنی کہ گووندا دے والد جیہڑے نیں نا، اوہناں دا ناں سی گلشن سنگھ آہوجا، ٹھیک اے نا۔ تے اوہ فیر اپنی ابتدائی تعلیم تے اوہناں نے ایسے شہر چ جیہڑا نا اوہ کیتی، لیکن فیر اوہ 1937 وچ لاہوروں اوہناں نے جیہڑا نا اعلیٰ تعلیم اچھے کالج وچ چلے گئے تے اوتھے پڑھدے رہے۔ تے گووندا دے والد صاحب ہلے لاہور ہی سن تے محبوب خان فلم ڈائریکٹر سن، اوہ لاہور آئے تے اوہناں نے آہوجا نوں اپنی فلم دے وچ بڑا لیڈنگ رول دے دتا۔ اک ہی راستہ، اوہ فلم دا ناں سی، 1939 چ بنی سی۔ تے اوہ 3 سال بعد، یعنی 1942 دے وچ، ایہناں نے شادی کر لئی نرملا دیوی دے نال۔ ایہہ نرملا دیوی جیہڑی اے نا، ایہہ گووندا دے جیہڑے ہیگے نیں والد، اوہناں نوں فلم سویرا دے سیٹ تے اوہناں دی ملاقات ہوئی سی، اوتھے دوواں دی ملاقات ہوئی سی۔ اور ایہہ وی اوتھے اوسے فلم دی کاسٹ ہیگی سی نرملا دیوی، تے ایہناں نے فیر شادی کر لئی۔ تے اوہ شادی ایہناں دی 1996 تک قائم رہی، یعنی کہ اوہناں the death تک ایہہ اک دوجے دے نال رہے۔ تے ایہہ ہن جیہڑے نیں بازار، ایہہ گھر میں تہانوں وکھا رہیا، بڑا ہسٹاریکل، ایہدی بیک سائیڈ تے مندر اے۔ تے کجھ لوک کہندے نیں کہ ایہو ہی جیہڑا نا ایہہ گووندا ہوراں دا گھر ہوندا سی، یعنی کہ ارون کمار آہوجا، ایہہ اوہناں دا گھر ہوندا سی اور اوہناں the families جیہڑے نیں، اوہناں دے ہور لوک وی ایس گھر دے وچ آباد سن۔ ہن 100% ایگزیکٹ جیہڑا نا اوہ نہیں کہیا جا سکدا، اس لئی کہ اودوں کی پتہ سی کہ ایہہ گووندا فیملی اے، یعنی مشہور فیملی اے۔ اج کل تے اگر کوئی فیمس ایکٹر کسے گھر چ رہ کے آیا ہوئے یا رہ رہیا ہوئے تے پورے علاقے نوں پتہ ہوندا کہ فلاں جگہ دے اُتے اوہ رہ رہیا اے۔ لیکن ایہہ گھر ویکھو جی، بہت زیادہ جیہڑے میں اپنے طور تے بابیاں نوں پچھیا اور ایہدی کھوج لگائی تے مینوں دسیا گیا کہ ایہہ گھر جیہڑا نا، ایہہ ہی ہیگا اے جیہڑا کہ ایس پرانی گلی دے وچ موجود اے۔ تے ایتھے اداکار گووندا دے جیہڑے والد صاحب سن، اوہ ایہناں گلیاں دے وچ گھر تے اوتھے اوہ کھیڈدے رہے نیں۔ ایہہ ہن دیکھو، ایہہ پرانیاں ہوئی چیزاں، ایہہ چھوٹی اٹ جیہڑی اے، تھوڑی تھوڑی ٹٹی سیمنٹ تے چھوٹی اٹ نظر آ رہی اے۔ ایہہ دیکھو تسی، پرانا گوجرانوالہ۔ جناب، کیسے کیسے لوگ آئے، دنیا توں چلے گئے یا شہروں چھڈ گئے، عمارتاں، بلڈنگاں، انفراسٹرکچر اوتھے ہی ہے۔ جو کچھ انہوں نے تیار کیا، وہ سارا کچھ وہیں پہ ہے۔ ایہہ مندر، ایتھے بہت وڈی بلڈنگ ہوندی سی۔ ایہہ گلی جیہڑی اے نا، ایہہ گلی، ایہہ بالکل ایہدے بیک سائیڈ تے اوہ مندر ہیگا، گھر بنے نیں اوہی 1947 دے پرانے۔ تے ایہہ دیکھو جی، اوہی پرانا سکول جتھے خیال کیتا جاندا کہ گووندا دے والد نے تعلیم حاصل کیتی بچپن چ۔ تے ایہہ ایتھوں ساریاں پرانیاں بلڈنگاں اوہ ڈھٹھ گئیاں نیں۔ اوہدی وجہ کہ اوہ کریک ہو گئیاں سن زلزلے نال۔ لیکن ہلے وی چاروں طرف ایتھے گووندا دے جیہڑے گھر سی، اوہدے چاروں طرف اج وی پرانے جیہڑے نا، ایہہ ساریاں تہانوں اوہی میں وکھا رہیا۔ ایہہ جناب دیکھو، بہت ہی اعلیٰ شاہکار۔ ہن مکان جیہڑے نا اوہ گھٹدے جا رہے نیں، لوکی رینوویشن کر کے نا، یعنی کہ اوہنوں ڈھاہ ڈھوہ کے جو وی کر سکدے او کر کے تے اوہناں نے فیر نویں بناندے جا رہے نیں۔ تے ایہہ جناب تسی دیکھو، ایہہ ویکھو، ایتھے پوڑیاں بنیاں ہوندیاں سن ایہہ، کیونکہ مکان سی نا سارا بنیا۔ تے ایہہ نال جیہڑا نا بہت اچا احاطہ، ایہہ کول مندر۔ واہ جی واہ۔ ویکھو جی، ایہہ چیزاں اوتھے ہی رہ گئیاں۔ بندے ٹر گئے یا تے دنیا توں، جس طرح کہ گووندا دے والد وی ایس ویلے دنیا تے نہیں، اوہناں دی والدہ وی نہیں۔ اور یقیناً اداکار گووندا دی وی خواہش ہوئے گی کہ اپنے والد دی برتھ پلیس ویکھن، لیکن ہن حالات ایسے نیں، اک تے اوہ بہت وڈے سٹار نیں، اوہناں واسطے آنا ناممکن ہے۔ دوسرا، وقت ہن گزر گیا ہے۔ آہ دیکھو نا، ایہہ عمارتاں اوہناں گھراں دے وچ جیہڑے سن چھوٹیاں اٹاں دے بنے۔ ایہہ دیکھو، آلے، باریاں، الماریاں، روشندان، چبارے۔ ایہہ دیکھو جی، جندرے وجے۔ اچھا، ایہہ بازار جیہڑے نا، ایہہ سارے پرانے بازار نیں، پرانے۔ اکثر دکاناں وچ اج وی پرانیاں نیں۔ ایہہ دیکھو نا، درخت اگے نیں عمارتاں دے وچ۔ اندرونِ شہر گوجرانوالہ۔ ایہہ گوجرانوالہ ایس ویلے پاکستان دے وڈیاں شہراں چ شمار ہے ایہدا، جتھے انڈسٹری لگی ہے، کراچی تے فیصل آباد توں بعد۔ تے ایہہ بہت پرانا شہر ہے۔ ایہہ کہیا جاندا ہے کہ گجر ذات دے جیہڑے لوک سن، اوہناں نے 18ویں صدی چ ایہنوں آباد کیتا سی، لیکن بہت ساریاں تاریخ دے چیزاں نیں جیہڑیاں اوہ ہن وقت دے نال نال اوہ ٹھوس نیں یا غیر ٹھوس نیں، پتہ نہیں، لیکن کافی چیزاں سالڈ ہیگیاں نیں۔ تے ایہہ اوہ شہر جتھے مہاراجہ رنجیت سنگھ نے وی اکھ کھولی، جنہے فیر برصغیر دے اتے جیہڑا سب کانٹیننٹ تے حکمرانی کیتی۔ مہاراجہ رنجیت سنگھ، اوہدا گھر اج وی اس شہر دے وچ موجود ہیگا، گوجرانوالے شہر دے وچ۔ بہت ساریاں عمارتاں، ایہہ دیکھو نا، ایہہ ساریاں تجاوزات نیں، راہ وچوں لنگھن نہیں ہیگا۔ ایہہ دیکھو، ایہہ حویلی دا پرانا دروازہ، اوہ وی بند کیتا ہے۔ ایتھے جناب بڑے بڑے پاکستانی وی نامور اداکار پیدا ہوئے نیں، سہیل احمد، امانت چن، ببو برال، تے اوہناں نے اس شہر چ اکھ کھولی، سٹیج دے فنکار جیہڑے نیں۔ تے اسے طرح ہی ایہہ اج سپیشل اوہناں گلیاں محلیاں دے تہانوں میں وکھا رہیا جیہڑے کہیا جاندا ہے کہ اداکار گووندا the family the جیہڑا ہے نا، اوہ وی ایتھے ہی گھر سی۔ تے جس طرح کہ تہانوں میں وکھایا وی ہے، لیکن میں فیر کہہ رہیا کہ 100 فیصد اس لئی نہیں کہ جنی دیر تک ہن اوہناں دے اپنی فیملی the member آ کے کوئی نشاندہی نہ کرے، اونی دیر تک اوہ 100 فیصد ممکن نہیں۔ لیکن فیر وی چلو تہانوں میں ایہہ تے چیزاں وکھا سکنا نا کہ ایہناں گلیاں محلیاں چ اوہناں دا بچپن گزریا، اداکار گووندا دے جیہڑے پیرنٹس سن۔ 47 دی ونڈ ہوئی، عام لوکاں دی طرح چھڈ چھڈا کے اوہ وی ٹر گئے تے چیزاں رہ گئیاں اوتھے۔ تے انڈیا چ مہاجر آئے، اوہناں نے فیر ایتھے اپنا رہائش اختیار کر لئی، کیونکہ اوہناں وی تے کتے کوئی چیزاں ہن ملنیاں سن۔ کسے نے گردوارہ مل لیا، کسے نے کوئی گھر مل لیا، جس طرح مندر تسی ویکھ سکدے او۔ ایہہ اک ہور مندر ہیگا دوسری سائیڈ تے، میں تہانوں آؤن والے دناں چ ایہدی وی ویڈیو وکھالاں گا۔ لیکن اج دی ویڈیو دا مقصد صرف اینا ہی سی کہ میں اداکار گووندا دے جیہڑے پیرنٹس نیں، جنہاں گلیاں چ کھیڈ کے جوان ہوئے، کم از کم اوہ تہانوں وکھا دیاں۔ تے ایہہ جناب، اوہ نیاریاں دا اک کم اے۔ ایہہ نیاری آہندے نیں جیہڑے اوہ چھوٹے چھوٹے سونے دے، لوہے دے ذرات نوں پگھلاندے نیں، ٹھیک ہے نا۔ ایہہ اوہناں دی گلی اے تے ایہہ اوہناں دے کم شم نیں۔ ایتھے ایہہ ساری پرانی گلیاں نیں۔ تے ایہہ دیکھو تسی جناب، ایہہ خیر مارکیٹاں نویاں بن گئیاں نیں، ایتھے پرانے زمانے دے گھر ہوندے سن، اوہ خیر ڈھاہ ڈھوہ کے تے نویاں بن گئیاں نیں۔ تے ایدھر مہاراجہ رنجیت سنگھ دا وی جیہڑا نا اوہ حویلی آؤندی اے۔ میں دوسری ویڈیو چ ضرور اوہ وی وکھالاں گا۔ اللہ حافظ۔